احترامات لے تمام بہنوں بیٹیوں، اس وقت جو میں قرآن مجید فرقان حمید کے اندر ایک آیا مبارکہ، ایک مقام، ایک گوشہ تواڈے سامنے تلاوت کیتا ہے، جس کے اندر اللہ پاک نے اپنے برگزیدہ بندے نبی مکرم جس عظیم ہستی کا میں تذکرہ کرنا چاہتا ہوں وہ ہستی ہے جنہوں اللہ نے یہ مقام اور مرتبہ عطا کیتا ہے کہ تمام نبیاں نے امتیاں دے اندروں کسی ایک امتی نو یہ مقام کے طبقہ نہیں ملتا، یعنی میری مراد حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ کسی نبی نے کسی امتی نو یہ مقام تے مرتبہ نہیں ملیا کہ وہ نبی دا دوہرا دماد ہوئے ذمہ رہن ہوئے۔ اللہ ذمہ رہن ہوتا ہے لقب، یہ تمغہ جو اللہ پاک نے عطا کیتا ہے صرف اور صرف حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ کو عطا کیتا ہے۔ ویسے تمام صحابہ توجہ کرو میرے والے، تمام صحابہ نبی پاک دی زندگی دا عظیم سرمایہ نے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ لوگوں میری کل پونجی میدان بدر دے اندر جویں کیا سی نا وہ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ اجمعین نے۔ اللہ اکبر، صحابہ دی جماعت ایک ایسی ہے، میں پہلے عرض کر رہا صحابی انہوں کہتے ہیں جنہیں ایمان دی حالت دے اندر رسول اللہ نو ویکھیا اللہ پاک نے انہاں دے جہنم دی اگ حرام کر دیتی ہے جنہیں ایمان دی حالت جو حضور نو ویکھیا کیسے ہو نصیب بندے یار جنہوں نے یہ مقام تے مرتبہ تے دوسرا مقام تے مرتبہ حضرت عثمان غنی نبی دی ایک بیٹی فوت ہوئی ہے، نبی نے دوسری بیٹی کا نکاح عثمان نہ کر یہ بھی تمغہ تو میں عرض کر رہا عام جمہوری طور پہ
تمام صحابہ کی یہ حالت ہے کہ اللہ پاک فرماتے ہیں میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اے جڑے تواڈے صحابی نے نا ماڑے دھارے جے مسکین انہاں نوں کنڈ نہ کریا جے انہاں نوں نہ چھڑیا جے نہ رس جان نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ایک وفد آیا کہ اے محمد صلی اللہ علیہ وسلم اسی مکے دے چودھری ہاں تے بڑے لوگ ہاں تے سانوں انہاں ماڑیاں غریباں مسکیناں دے اندر بیٹھ کے وعظ نہ کریا کرو جے سانوں کوئی وعظ سنانا چاہتے ہو تو پھر یہ کرو کہ ساڈے لیے وکھرا ٹائم کر لو اے مسکین ساڈے نیڑے نہ پھڑکن کبھی کبھی واہ بھائی واہ نبی پاک نے آخر چلو حضور اسے چیز کی ہرس کرتے سن ہو سکتا ہے اللہ اسے بہانے سمجھ آ حضور نے فرمایا ٹھیک ہے تواڈے لیے آپ پر وکھرا بات کرنا چودھری ہو وہ نبی پاک صلی اللہ علیہ وسلم واز کر رہے ہیں وہ ٹائم آ گیا باہروں ایک نبینا صحابی آ گیا انہوں نے سی پتا کہ نبی پاک کا معاہدہ ہوا ہے وہ سیدھا ہی بیچ آن کے نہ مجھے تو کہنا السلام علیکم یا رسول اللہ حضور فلاں مسئلے کے بارے پوچھنا چاہتا سی فلاں بات نبی پاک نے نا کچھ کہن جو کہ حضور نے بے اختیار انج سلوٹاں آئیاں متھے تے وٹ آیا کہ لگی کر دیتا میں تیرے نال گل کیتی سی وہ متھے تے وٹ آئیے اللہ نے اس وٹ کا تذکرہ اس قرآن سے کیتا ہے اور میں صدقے جاواں اور جی متھے تے وٹ پہ آیا نا وٹ اللہ نے قرآن چ وٹ کا تذکرہ کیتا ہے سنو توجہ کرے ذرا مہربانی فرمایا بس وتولى ان جاءه الأعمى وما يدريك لعله يزكى اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اور جم جم جوانیاں مانے سونیا تیریاں شاناں مگریاں کسے دیاں شاناں دی عظمتاں نہیں لیکن ایک گل سن لے میرے محبوب محمد کریم اللہ کہہ رہے ہیں ایک میری بات سن لو یا اللہ کی سن لواں فرمایا ٹھیک ہے انہاں نوں واز کر دیو گے لیکن جڑیاں وفاداریاں غریب ماتڑ لے کے مکیوں چھڑ کے تھوڑے نال مدینے بیٹھ کے رگڑا کھاندے نے تواڈے پیچھے انہاں اپنے بچے ذبح کرا چھڈے نے اے وطنوں بے وطن ہو گئے نے انہاں تانوں نے گل کیتی تے میں رب تانوں کہہ رہا ہاں تسی ہن دنیا ناراض ہوندی ہے تے ہو جاوے نہ غریباں نوں کدی نہ ناراض ہو انہاں نوں ویکھ کے متے وٹ نہ پایا جے اج تا پا لیا جے اے تواڈے ہی نہیں اللہ فرماندے نے اے خالی تواڈے ہی صحابی نہیں میرے بھی کچھ لگدے نے یا اللہ تیرے کی نے فرمایا باہروں تو سنے نویاں پڑھائیاں تو کیتیاں نے تے اندروں صفائیاں میں کیتیاں فرمایا یہاں بندے نہیں کوئی قرآن دے الفاظ توجہ کرے جے فرمایا محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار الرحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر اور تواڈے جڑے ساتھی نے والذین معه اشداء علی الکفار انہاں دیاں تاں مینوں عادتاں ہی بڑیاں سونیاں لگدیاں نے یا اللہ کیڑیاں عادتاں سونیاں لگدیاں نے اسی بھی وہ بنا لئیے اللہ فرماندے نے اشداء علی الکفار انہاں دی ایک وڈی عادت ہے اے کافراں واسطے بڑے سخت دل نے کہ رحماء بینہم دے آپس دے اندر بڑی محبت کردے
اج مسلمان دیاں خرابیاں تاں پیدا ہوئیاں نے، ایک کافراں واسطے نرم ہو گیا وے، اپنے واسطے گرم ہو گیا وے۔ اللہ فرماندے نے اشداء علی الکفار رحماء بینہم، آپس دے اندر بڑی محبت کردے نے تے توجہ کریا جی تراہم رکان سجا دے۔ اللہ فرماندے مینوں پوچھو رکوع تے سجدے کیوں کردے نے، اے جہاد وچ گلے کیوں بٹھاندے نے، اے وطنوں کے وطن کیوں ہوئے نے؟ تو اللہ اکبر اللہ اکبر فرمایا یا اللہ کہتا ہے میرے اے بندے جڑے تیرے صحابی نے اے ساریاں نیکیاں دے عمل کیوں کردے نے؟ اللہ آپ جواب دیندا ہے مینوں راضی کرن واسطے کردے نے۔ جاؤ بیت اللہ دا امام جا کے اونوں پوچھ لو تیرے عمل رب نے قبول کیتے نے، گارنٹی کوئی نہیں دی۔ میں گناہگار دے اعمال دی گارنٹی کوئی نہیں دی، تواڈے اعمال دی گارنٹی کوئی نہیں دی۔ او کیسے نبی دے صحابہ کرام جنہاں دے اعمال تو بعد اللہ فرماندے نے اے عمل کردے نے تے مینوں راضی کرن واسطے کردے نے تے میں انہاں نال راضی ہو گیا ہوں۔ بڑی گل ہے یار، کسی دے عمل دا کی پتہ ہے؟ اور لوگ ادھر فلانے چیز تو بغیر نماز ہو جاتی، رفع دین تو بغیر نماز ہو جاتی، رفع کی دین کر کے ہو جاتی۔ کوئی اللہ دے بندے ہو جانا نہ ہو جانا یہ اللہ دے کول ہے، بندے نوں کی پتہ ہے اب میری بھی ہوئی ہے کہ نہیں، تیری بھی ہوئی ہے کہ نہیں، ہونا نہ ایڈا بڑا نہیں۔ ہاں یہ پوچھ کے سنت طریقہ کی ہے، ہون ہمان اللہ کول ہے۔ بیت اللہ دے امام دی نماز دا نہیں کر فرق تو نہیں پتا اللہ نے قبول کیتی ہے کہ نہیں۔ اللہ اکبر۔ تو حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ دے بارے فرمایا کہ اللہ پاک فرماندے نے انہاں دے قبول میں کر لیاں نے نیکیاں، مینوں پتہ لگ گیا ان مینوں راضی کرنے کر اللہ اکبر۔ حتیٰ کہ اتھوں تک ایک صحابی نبی مکرم صلی اللہ علیہ وسلم حضور نے فرمایا میرا ایک صحابی اللہ کی راہ دے اندر ایک مٹھ جمع دی صدقہ خیرات کرے، آنے والے وقت دے لوگ احد پہاڑ جنہیں سونا خیرات کرن تے اس مٹھ دا مقابلہ نہیں۔ انہاں دے اندروں ایک مقام حاصل سارے ود سو ود نظر آتے ہیں۔ میں پڑھ رہا سا حضرت ابو بکر صدیق ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم کی خدمت میں بیٹھے تے کپڑے پھٹے ٹانکے لگائے، اللہ نے جبریل کو بھیجا، جبریل جاؤ میرے نبی کے کول ابو بکر بیٹھا ہے، جا کے میرا سلام پہلے میرے مصطفیٰ کو دینا تے پھر جڑا کول بیٹھا ہے مصطفیٰ کو کہنا یہ پوچھ کے دسو کہ سارا کچھ لٹا کے پچھتانا تو نہیں پیا، اور کتے ٹانکے لائی بیٹھا ہوں سارا کچھ اجاڑی بیٹھا ہے تے کتے پریشانی تو نہیں سب کچھ روک چھڈیا ہے۔ ہائے ہائے جبریل آئے، حضور رب دا سلام تانوں بھی ابو بکر کو، لیکن تواڈے کولوں گل نہیں پوچھی، ابو بکر کولوں ایک گل پوچھ کے دسو کہ جس حالت وچ بیٹھا میں رب کہندا میرے نال راضی ہے نا؟ ہائے اور جنہ بندیاں نوں پوری کائنات رب نوں راضی کرتی ہے، اللہ پاک اپنے محبوب پیغمبر دے صحابہ نوں پوچھدے راضی جے نا؟ انہوں نے اندروں مقام اور مرتبہ او حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کی شخصیت ہوئے، سارے صحابہ آپ آئے نے، عمر ایسا میں اگلے جمعے میں شہادت کا تذکرہ کرانا۔ عمر ایک ایسی شخصیت نے جڑے حضور نے اللہ کو مانگ کے لے مراد مصطفیٰ انتخاب خدا، اللہ اکبر۔ انہوں نے اندروں
ایک ایسا مظلوم شہید جن کی ذوالحجہ کے مہینے کے اندر شہادت ہوئی وہ حضرت عثمان غنی رضی اللہ، سارے کو رضی اللہ تعالیٰ. پتہ ہے عثمان کون ہے؟ اللہ. حضرت عثمان نے جدوں حدیبیہ کے مقام تے بھیجیا مکے وال کہ اسی عمرہ کرنا ہے، ساڈا لڑائی کا ارادہ کو نہیں کہ مکے والے سانو اجازت دے دے. اتنے ہوا ہور پھیل گئی، عثمان کو شہید کر دیتا گیا. اللہ حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے درخت کے نیچے بیٹھے تھے نا جتنے اتنے بہ کے حضور فرماتے ہیں میں اختصار واقعہ عرض کرنا چاہنا. حضور نے فرمایا کہ سنو بھائی اللہ خیر کرے عثمان کو سبے خیرامن جی تو وعدہ کرنا ہے انج دا ہو گیا. پھر عثمان کے پیچھے سارے 1300-1400 بندہ قربان ہو گیا. اور نبی پاک نو لوگوں نے اتنا کچھ کیا تے حضور نے سر معاف کر دیتا ہے. عثمان کے بارے گل آئی تے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا عثمان کا بدلہ لیں گے تو اپنی جان دے دے. تو یہ وعدہ جس درخت کے تھلے بیٹھ کے کر رہے سن نا اللہ قرآن نے انہاں تذکرہ کیتا ہے. فرمایا لقد رضی اللہ عن المؤمنین لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم وأصابهم فتحا قريبا. اللہ پاک فرماتے ہیں میں انہاں سارے دے راضی ہو گیا جڑے ایک درخت دے تھلے بیٹھ گئے عثمان دے بدلے واسطے میرے نبی دے ہاتھ رکھ کے بیعت کر رہا سن. تھلے میرے نبی دا ہاتھ سی تے ید اللہ فوق ایدیہم. اللہ فرماتے ہیں میں سارے ہاتھوں دے اوپر میں رب دا ہاتھ تھلے نبی دا ہاتھ کرا ید اللہ فوق ایدیہم. عثمان تا عثمان رہ گیا. عثمان دے بدلے لین والے بندیاں دے بھی اللہ نے رضا رحمت اعلان فرما دیتے. فرماندے کیوں نہ عثمان کوئی معمولی بندہ سی نا اللہ عظیم شان بندہ سی ایسی شان والا. حضور ایک دن فرماندے نے لوگوں کل قیامت والے دن اللہ پاک مینوں پوچھے گا تے میرا یہ حساب و کتاب ہوئے گا میں اپنی امت دی عرضی پیش کر دیواں گا. حضور فرماندے نے پھر ابو بکر نوں پوچھا جائے گا ابو بکر دا امتحان ہوئے گا پھر عمر دا امتحان ہوئے گا. حضور فرماتے نے پھر علی دا جناب امتحان ہوئے گا. اللہ اکبر. علی دا حساب و کتاب ہوئے گا. پہلے ابو بکر دا حساب پھر حضرت عمر دا حساب پھر حضرت علی دا حساب ہوئے گا. حضور فرماتے نے علی تو بعد طلحہ زبیر دی واری آئے گی. ایک صحابی تڑپ کے بول رہا ہے سونے ابو بکر دے حساب و کتاب دا نام لیا جے عمر دی گل کیتی جے عثمان دا تانوں نام بھول گیا دین وچوں نکل گیا ہے. حضور فرماندے نے نہیں لوگوں دین وچوں نکلیا کوئی نہیں. میرے رب نے میرے نال وعدہ کیتا ہے سارے کولوں حساب لواں گا لیکن تیرے عثمان نوں بغیر حساب تو جنت عطا کر دے. ماں جی فرماندیاں نے ایک دن میں اپنے گھر دے اندر سا ماں جی فرماندیاں نے حضور لیٹے نے ماں جی ایسا فرماندیاں نے میں کون قریب ہاں ساڈا دروازہ کھڑکیا تے میرے بابا ابو بکر آئے. حضور لیٹے سن تے لیٹے کہندے اندر آ جاؤ. اللہ اکبر. اماں جی فرماندیاں نے پھر چاچو عمر آئے نے انہاں دروازہ کھڑکایا. حضور لیٹے سن تے لیٹے ہی رہے نے لیٹے اندر آندا حکم فرما دیتا وہ بھی اندر آ گئے. تھوڑی دیر بیٹھے باتاں ہوئیاں پھر چلے گئے. اللہ اکبر. پھر دروازہ کھڑ گیا ہے. پھر حضرت عثمان غنی تشریف لے آئے نا تے نبی پاک نے پوچھا کون ہے تے کہندے نے میں جناب دا خادم عثمان آیا ہاں. اللہ اکبر. ماں جی کہندیاں نے لوگوں میری
अखां दे वेखण दा वाकिया जे। अम्मा जी फरमांदियां ने नबी पाक अगे लेटे सन ते जल्दी नाल उठ के बह गए। हजूर दी पिंडली तो कपड़ा हटिया सी, मैं देखिया वे बड़ी तवज्जो नाल अपने कपड़े दुरुस्त कर गए, जिवें खास मेहमान दे आन ते बंदा मुतवज्जे ते जनाब पूरा इहतमाम करदा ने। इंज हजूर इहतमाम करके बह के कहंदे ने हुण उस्मान नूं इजाजत दे, उस्मान आ जा। अम्मा जी फरमांदियां ने वो भी आके हो के बह के चले गए। मैं ताज रसूलुल्लाह नूं सवाल कर दिता, अल्लाह के महबूब पैगंबर जी मैं बड़ी अजीब गल वेखी है, मेरे बाबा आए ने उनकी लेटियां लेटियां बुलाया जे, उमर आए ने मेरे दिल उनकी लेटियां लेटियां बुलाया जे, लेकिन उस्मान जदों आया वे तुसी पहले तवज्जो करके अपना जनाब सतर पूरा अपने कपड़े दुरुस्त करके ते बैठ के उनके जनाब इहतमाम दे अंदर फिर उन्होंने इजाजत दी जे। अल्लाहु अकबर, एक ही वजह है हजूर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, हजूर फरमाते ने ऐशा तेनू की पता है उस्मान कौन बंदा है? उस्मान बोले दादा बने फरिश्ते भी हया कर दे, मैं मोहम्मद हया क्यों न कर। ऐसा इंसान, ऐसा अजीमुशान इंसान है। अल्लाहु अकबर, जेड़ा इस महीने दे अंदर 18 जुल्हज्जा में इस दुनिया फानी तो चले गया, शहादत का मुकाम ते मर्तबा पा गया। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। नबी मुकर्रम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इसे उस्मान दे बारे दा फरमाया ना, लोगो ये उस्मान वगैरह मैनू दमाद कोई नहीं मिलिया, दमाद भी बेमिसाल है। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। ते सौरा भी बेमिसाल है। नबी मुकर्रम सल्लल्लाहु अलैहि वसल्लम बदर दे मैदान तो वापस आए ने, हजूर ने फरमाया सी ऐ उस्मान तुसी रुकैया बीमार है, इहदी बीमार कुर्सी दी दवाई इलाज माल जा कराओ, असी जंग तो वापस आ जावांगे, तुहानू बराबर दा शरीक भी समझ लिया जाएगा। उस्मान घर बैठे ते अल्लाह दे नबी उन्होंने बराबर दा शरीक समझे। अच्छा तो मेरी बेटी दी दवाई मिलिया, अल्लाह ने कामयाबी की, साडे नाल ही सन। अल्लाह पाक ने ऐसा वाकया रूनमा होया कि नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम बदर के मैदान के अंदर में उधरों हजरत रुकैया बीमार ने, नाले दुआ कर दिए ने, नाले कहदियां ने उस्मान पता करो ना मेरे अबू ते मेरे अबू के साथियों अल्लाह पाक ने कामयाबियां अता कीतियां ने या नहीं। अल्लाहु अकबर। हजरत उस्मान कहते ने अल्लाहु अकबर, या हय्यु या क़य्यूम, ऐ रुकैया अजे तक कोई खबर नहीं आई। हजरत रुकैया इंज दुआ कर दी अपने खालिक हकीकी को पहुंच गए। उधर मग जनाब बदर दे अंदर अल्लाह ने कामयाबियां अता कीतियां, लोग जल्दी जल्दी जनाब मदीने दाखिल हो रहे ने। मैं सदके जावा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम सहाबा कहते ने साडा लोग इस्तकबाल करने वास्ते आए ने, लेकिन नबी पाक बेचैनी दे नाल कदे सज्जे वेंदे ने, कदे खब्बे वेंदे ने, कदे ऊंचियां नजरां करके वेंदे ने। ये दूसरा सहाबी अर्ज करदा सोनिया बड़े बेताबी नाल किन्नुगियां जनाब दी अखां तलाश करदियां ने। हजूर फरमांदे ने लोगो मैनूं सारे पे नजर आउंदे ने, ना तो मेरा उस्मान मैनूं नजर आ रहा है, ना मेरी रुकैया मैनूं नजर आ रही है। सहाबी अर्ज करदा हुजूर हजरत रुकैया फौत हो गईयां ने, हजरत उस्मान अजे कब्रिस्तान दे अंदर ने। और लोगों हजूर ने की फरमाया दुल्लूनी अला कब्र हाजा, मैनूं मेरी रुकैया दी कब्र ते ले चलो। अल्लाह दे पैगंबर अपनी बेटी दी कब्र ते जाके इंज हाथ रख के अल्लाहु अकबर अल्लाह कोलों दुआवां कर रहे ने। वो तो उठदे ने हजरत उस्मान ज़ारो के तार रोई जा रहे ने। हजूर ने पकड़ के अपने सीने नाल उस्मान नूं लाया, हजूर ने अपने सीने नाल लाया ते आख्या सबर कर उस्मान, सबर कर, रुकैया दी जिंदगी नहीं क्यों ज्यादा परेशान है। कि हजरत उस्मान ने एक गल की यार जेड़ी बड़ी वधिया गल बड़ी सोने दे पानी नाल लिखण वाली है। हजरत उस्मान फरमांदे ने हजूर गल शादी दी नहीं, अल्लाह ने बड़ा रुपया पैसा दिता है, जिस खानदान के अंदर चाहे शादी नकाह कर सकना वा, लेकिन उमर हजरत उस्मान दी चीखां ही निकली जांदियां ने, ज़ारों के
کا روئی جاندے نے. حضور فرماندے نے عثمان پھر کیوں رو رہے ہیں, کیوں زیادہ پریشان ہے؟ حضور پریشانی ہے اگے جس محلے کے گلی دے اندروں گزردا سا لوگ میرے ولوں گلاں کر کے کہندے سن محمد مصطفیٰ دا دماد آ رہا ہے, محمد دا جوائی آ رہا ہے, محمد دا دماد آ رہا ہے. حضور دا جو رشتہ میرا تہاڈا ختم ہو گیا ہے. حضور رونا صرف اس گل دا ہے او جڑا مینوں اللہ پاک نے اجازت عطا کیتا سی. لوگ انگلیاں کر کر کے پوچھتے سن اے محمد دا دماد جے, اے میرے مصطفیٰ دا دماد جے. میں بڑی عزت سمجھدا سا, میں بڑا اپنے لیے تمغہ سمجھدا سا. حضور فرماندے نے کوئی گل نہیں, اجے میری بیٹی ام کلثوم چھوٹی ہے, تینوں اگر اس رشتے دا بہت خیال ہے کہ آ میں تیرے نال اپنی چھوٹی بیٹی دا نکاح کر دوں. تو اللہ پاک نے دنوں رہن بنا چھڈیا, چھوٹی بیٹی ام کلثوم دا بھی نکاح عثمان نہ کر دیتا. اللہ او عثمان مسلمان مدینے دے اندر آئے, بیلے روما اکو کنواں پانی دا, وہ بھی یہودی دے قبضے چ. نبی پاک نے فرمایا ہے کوئی بندہ جیڑا ایک دن دا کنواں پانی والا خرید لیا جائے. اللہ اکبر. نبی پاک نے اعلان کیتا, حضور فرماندے نے کیا مجاہد مونو ہو دے کوثر تو میں بجا دوں. عثمان مجمع جلدی نکل گیا ہے. نبی دی گل تے یقین سی نا, اعتبار سی نا. اسی نبی نو ماننے آ, رسول نو ماننے آ, نہ رسول دی ماننے آ, نہ رب دی ماننے آ, رب نو ماننے آ کہ رب ہے تو کا. جی آخے تیرے آخے لگنا اتنے آنے ساری خرابی پیدا ہو جاتی. اللہ وہ ماننے بھی سن جی کہتے سن. اللہ کے نبی نے کیوں اچھا حضور فرماندے نے جڑا بھی بندہ میرے نال وعدہ کر لے سفارش کر کے لے کے دیواں. حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے میں صدقے جاواں کنواں خرید کے ایک دن دا مسلمانوں واسطے وقف کر دیتا تے فرمایا ایک دن اتنا پانی بھریا کرو کہ دوسرے دن ضرور بھی نہ پیش کر. حضرت عثمان فرماتے ہیں حضور ایک دن کا پانی خرید لے, دعا کرو اللہ قبول فرمائے. نبی نے دعا کی تھی, آسمان کو جبریل آتا ہے, آخیا عثمان نو کہو اج تو بعد ہمیں کوئی نیکی نہ کرے, اللہ نے جنت عطا کر دی. ایسے بندے میں ایسا عمل کیتا, آخیا اج تو بعد چھٹی کچھ بھی نہ کرے. لیکن پھر کیتی جاندے نے, پھر آندے نے دن بڑا ڈاڈا ہے, قبر تو پھر بھی رو رو کے عثمان کی آخر نہیں سکتی. ساڑھے پلے بھی گج نہیں, 2-4 جماعتاں پڑھ نمازاں پڑھ گئی سن کام پڑھ جانا کٹ نہیں. ایڈے ساڈے جھاکے تے ساڈے حوصلے ودے. اور میں صحابہ دیاں زندگیاں وینا پڑھنا تے عقیدہ دن راتی روئی جاندے سن. عثمان اینا کچھ خرچ کرن دے باوجود تے جنت دیاں بشارتاں آن دے باوجود تک مسجد نبوی کی جگہ تھوڑی حضور نے فرمایا کہ لے دے, وہ تو جنت لے دے گا. حضرت عثمان نے وہ کلے نے خرید کے مسجد نبوی کو سی کر دیا. اللہ اکبر. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کی شادی کا موقع آیا تو حضرت علی زرہ بیچن واسطے بازار گئے, بازار سے ٹاکرا ہو گیا. حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ آخر علی کدھر, فرمایا نکاح کرنا ہے, صرف بیچنا چاہنا. فرمایا کتنے دی برت, فرماندے نے میں 450 درہم دی نوی لئی سی. فرمایا تسی ہن پرانی دی 450 درہم لے لو. 450 درہم دے کے واپس پردے نا قربان جاواں عثمان تیریاں بدل دو. عثمان کہندے نے اے علی 450 درہم تہاڈی زرہ دا ہے تے 450 درہم میرے طرفوں تہاڈے نال دامن تے توبہ بغیر کسی لکھن تو نہ قابل واپسی. اور سنیوں بریلیوں دیوبندیوں بھابیوں جاؤ
ایک تھوڑا جا چھوٹا جا طالب علم میں کہنا جو طریقے اسلام دے اندر تو کلمہ میں جپی جا رہے ہیں کلمہ میں پڑھی جا رہے ہیں تے نیندرا انج پان جانا نے جویں قرضہ دین گیا نے باقاعدہ سارے نے کاپیاں رکھیاں ہوئیاں نے انہاں دا کنا ہے تے ساڈا کنا ہے وعدہ کنا ہے تے گھاٹا کنا ہے یہ کتھوں تو سیکھیا ہے جو طریقے اسلام جو کسی مسلمان نے بھی ایسا کام ایک دن بھی نہیں کیا اندر شادی دے روٹی کھوندے نے تے باہر دو بہا دیندے نے کہ بل اٹھے ادا کر کے جا رہے ایڈا تو بچارا انسان ہے یار پہلے منگا لے جو ہن روٹی مول دین لگے اور کسے طریقے اسلام جو سنیاں والیوں نے بندیوں نے دیسو دسو کسے دنیا دی کتاب کسے مولوی کو پوچھ کے مینوں فون کریا جی ہے یا گل تے تسی ڈٹے ہو ساری عمراں نہ کیاں اللہ یا اللہ ساری حالت رحم او عثمان غنی مگر دے حکمران نے خلیفۃ المسلمین نے ذوالنورین نے صحابت دے بڑے پہاڑ نے حضرت عثمان غنی فرماندے نے اے لے 450 درہم ملا جو زرا ملا جو اسی اللہ دی راہ میں جہاد کرو گے عثمان ثواب ملدا رہے گا سبحان اللہ انجلیاں محبت کرنے والے رحماء بینہما تراہم رکانا ایویں نہیں اللہ فرماندے اللہ میں نہ دے رکوع بھی وینا دے سجدے بھی وینا ساڈے نہیں انہاں دے تراہم رکان اللہ فرماندے تلے نمازاں پڑھ دے نے انہاں دے سجدے وینا نبیاں کامیں بڑی رسول وہ جو کچھ کر دے نے یبتغون فضلا من اللہ ورضوانا مینوں راضی کرنے واسطے سارا کچھ کر دے نے آئیے اسی بھی جو کم کریے رب دی رضا واسطے کریے آ دیکھنا میں صدقے جاواں نبی پاک دا تورا دماد ہے اللہ اکبر خلیفۃ المسلمین نے مسلمانوں دے تیسرے خلیفے نے اللہ اکبر چند بنوائیاں نے باغیاں نے مدینے دے اندر شور مچا دیتا ذوالحجہ دا مہینہ سیدھا لوگ زیادہ حج واسطے مکے پہنچے سن تے مگروں عثمان دے خلاف بغاوت شروع ہو گئی اللہ اکبر لوگاں نے بڑا آکھیا عثمان دی آ چند باغی نے اگر تسی اجازت دے وہ انہاں دیاں گردناں چمٹا جائے انہاں دیاں گردناں جسم تو الگ کر دئیے تن تو جدا کر دئیے حضرت عثمان فرماندے نے نہیں یار میرے نبی پاک نے فرمایا سی عثمان تینوں ایسی قمیض پہنائی جائے گی لوگ اتارن دی کوشش کرن گے تو اتارنے نہیں دے میرے نبی پاک دی بات یاد آ رہی ہے اس واسطے حضور فرماندے حضرت عثمان غنی فرماندے نے لوگوں میں نہ مدینہ چھڈ سکنا وا نہ تانوں خون دی کرن دی اجازت دینا انہاں کریاں دے اندر میرے دو پیغمبر چل رہے سن انہاں کریاں نوں خون زندگی نے جنم جاندا او یار صبر نوں کہندے نے طاقت ہوے ایتھے دا بندہ چھٹاکی ہوندا ہے دس دا سارے بندے لاہور دستے نے بعد مگر موڑے نہ بعد بھی نہ نکلے سال گڈی مار دے نے تے آپ جو فیس بک تے نکلی ٹک ٹاک وہ آندا میں انج کر دیواں فرو لیگل چاہیے جہالت دی اخیر ہوئی پئی اوتھے نارے ماری جاندے جنہاں نوں شوق ہے تے جنہاں دی عمراں نہ پیڑیا کماں تے گل گئیاں نے او توبہ کر کے رب کول معافی منگنے چاہندے تے نویاں انہاں بلبلیاں نوں اپنے آپ کو پڑھن دے باہر کرتے رہندا تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اعتماد حضرت وقت دا حکمران ہوئے طاقت کول فوج کول ڈنڈے والے کول نے انہاں تھوڑیاں جے بندیاں نوں مار سکدے سن الگ کر سکدے سن لیکن حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے فرماندے نے نا میں ایسا تانوں کبھی بھی اجازت نہیں دیواں گا کہ انہاں گلیاں دے اندر تسی خون ویندیاں کرو حتیٰ کہ جناب تنگ کرن دی اخیر کر دے ایک دن عثمان نے ہاتھ وچ عصا پکڑیا ہویا ہے عثمان جمعے والا دن عصا پکڑ کے تسی دس سکدے نبی پاک بھی عصا پکڑ کے خطبہ دیندے سن
آسا پکڑ کے خطبہ دیتے سن. ابو بکر نے بھی آسا پکڑ کے خطبہ دیتا ہے. حضرت عمر عثمان نے بھی وہی آسا پکڑیا ہوا ہے. باغی اندر داخل ہوئے نے ان آسا پکڑ کے توڑ دیتا ہے, توڑ مروڑ کے سٹ دیتا ہے. کہ آواز لا دیتی ہے خبردار اج تو بعد نہ عثمان اتنے جمعہ پڑھا سکتا ہے, نہ نماز پڑھا سکتا ہے, نہ اتنے مسجد میں جا سکتا ہے. حتیٰ کہ کمرے کے اندر بند کر دیتا گیا. بالا خانے میں چڑھ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم کا دماد کہتا ہے تانوں کی بن گئی اور تانوں پتہ نہیں میں کون ہاں. اللہ کہنے لگے یہ نہیں پتا تو میں دس دیا تانوں. کہتے نے دس. آندے میں وہ بندہ جنگے تبوک دے موقع دے نبی پاک نے چندے دی اپیل کی سی کہ میں 300 بما ساڈو سامان لدیا ہویا اللہ دی راہ وچ دے دتا سی. حضور کو جبریل آئے سن, جبریل نے کیا سی اج تو بعد عثمان کوئی نیکی نہ کرے اللہ پاک نے جنت دے داخلے عطا کر دتے. پھر کہندے نے لوگوں نبی پاک نے دوبارہ اپیل کی تھی میں 300 اونٹ اور اللہ دی راہ دے اندر قربان کر دیتا. حضور نے تیسری مرتبہ جناب پھر اپیل کی ہے میں اور 300 اونٹ 800-900 اج اونٹ 4-7 لاکھ دا سب تو ماڑا لبدا ہے. اور لوگوں 10 کروڑ 12 کروڑ 15 کروڑ اللہ دی رستے دے اندر خرچ کرنے والا عثمان. حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم کا دورہ دماد ہے. حضور دے حضور محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم کی بیٹی دا دماد ہے. حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کہتے ہیں میرا پتہ نہیں کہ میں کون ہاں, میں تو نبی دے ہر حکم دے اپنا مال جان سب کچھ قربان کر دین والا. لیکن انہاں دیاں اکھاں اندھیاں ہو گئیاں نے. نبی پاک دے دماد دے دشمن بن گئے نے. ایسے دشمن بن گئے نے اللہ اکبر اللہ اکبر. انہاں اعلان کر دیتا مدینے دیاں گلیاں دے اندر وقت دا حکمران اتنے پیسے اللہ دی راہ خرچ کرنے والا. اعلان ہو رہا ہے اج تو بعد عثمان دے کمرے وچ نہ کچھ کھان نو جائے گا نہ پین نو جائے گا. 10 دن گزر گئے نے, 15-20 دن گزر گئے نے. حتیٰ کہ علم نے لکھیا ہے او لوگوں 40 دن گزر گئے نے عثمان نو نہ کچھ کھان نو دتا جا رہا ہے نہ پین واسطے دتا جا رہا ہے. اور مینوں انہاں نال اختلاف نہیں جنہاں دا 3 دن پانی بند رہا ہے وہ بھی پر حق ہے میری اکھاں دے تارے نے ہوئے. لیکن ذرا سنیا جو بندیا دوسرے تیسرے ویکھیا کر یہ 3 دن واسطے دا بڑا دعا پہلا کرنا میں اور اس واسطے دیا انہاں میں بھی تسلیم کرنا وا. کدے قوم نو دسیا ہی ریڈیو دے آگے ٹی وی دے آگے ادھر 3 دن دی گل ہے ادھر 40 دن دا پیاسا نبی دا دورہ دماد جن نے 40 دن پیاس کٹی. صبح روزہ رکھ لیندے سن آرادے نال تے رات نو شام نو افطار کر لیا. مغیرہ بن شعبہ جیسے بندے گئے انہاں کہا تسی انج کرو تانوں میرے معاویہ کو لے چلنے اوتھے کوفے لے کے چلو یا تسی انج کرو مکے چلے جاؤ. حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا مدینہ چھڑ دیو. لیکن عثمان کہندے نے تانوں پتہ نہیں کمرے اور نبی پاک نے کی ارشاد فرمایا سی کوئی بندہ مشرق دا مغرب دا لیندے دا چڑھدے دا دکھن دا پروت دا کوئی بھی کدو آ گیا مدینے دا رہائشی بن گیا مدینے دے قبرستان وچ فوت ہو گیا مدینے دفن کر دیتا گیا. تے اللہ دے محبوب پیغمبر فرماندے نے میں انہاں ساریاں دی سفارش کر کے جنت لے کے دیواں. شہید ملت حضرت علامہ احسان ظہیر شہید رحمت اللہ علیہ تمہارا پاکستان ہوئے اللہ دفن دی جگہ دی موتے عطا کر دیتی ہے. اللہ جنہ دی خاطر مر مٹن دا ارادہ رکھیا سی اللہ پاک دی انہاں دے نال جنت دا داخلہ عطا کر دے گا. تو حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی اس شہر مدینہ ویسے بھی دل لگ گئے محمد پہلو دل
पैरों दे विच आयों दी जुत्ती तो दर्द मैं कुर्बान कर दिया और जो चाहे दे पेश सौ सौ जान कर दिया आयों से आबादा है हुई मिशन सईदा आयों दी जुत्ती तो दर्द मैं कुर्बान कर दिया और जो चाहे दे पेश सौ सौ जान कर दिया और मैंने खुश इन खानदान दे दरबारां दे विच दिल लग जाए मुहम्मद पैरों दे विच हज़रत उस्मान गनी फरमांदे मैं मदीना में छड़ सकदा आखिरकार एक दिन हज़रत लैला नूं कहंदे ने लैला लग जावे लम्हात करीब करीब आ रहे हो सकदा हुण तेरी मेरी जिंदगी दे दिन खत्म होने वाले होन पजामा पहन के अल्लाह का कल्ले अल्लाह का कुरान के राखे उस्मान इंज करके कुरान की तलावत कर रहे हैं एक बलवाई बेईमान कंध फलान के अंदर गया है उन्हें लोहे की सब्बल मारी है एक ने नेज़ा मारिया है हजरत उस्मान गनी नूं शहीद कीता है जदों शहीद होने लगे ने ना खून का फवारा उस्मान दा निकलिया है ते लोगों कुरान दी इस आयत दे उत्ते पे फसयक भी अल्लाह फरमाते हैं उस्मान आजा अल्लाह अकबर आजा तेरे वास्ते तेरा रब भी तेनू काफी है अल्लाह अकबर हजरत उस्मान से मेरी गल्लां कर रहे हैं पहले अर्ज करते हैं लैला अज मैं कुरान पढ़ रहा सा ते पढ़दे मैनू ऊँघ आ गई है ऊँघ आउण दे विच मैनू नबी पाक दी ज़ियारत होई है हजूर फरमाते हैं उस्मान अज सहरी कर ली आप तारी साडे नाल आके जन्नत विच चली जा आज मैनू पता लग गया काम नेड़े दा अल्लाह लोग कहते ने उस्मान जदों भुख ते प्यास सतांदी है इन्ने दिन की करदा रहे फरमाया मैं रोजा रखदा सा अल्लाह भुख दूर कर दिंदा सी मैं कुरान की तलावत करदा सा अल्लाह प्यास दूर कर दिंदा अल्लाह अकबर अल्लाह भुख ते प्यास दा इलाज भी कुरान नाल कीता जा रहा है अल्लाह अकबर अल्लाह दे महबूब पैगंबर दे दोरा दमाद ऐसा दोरा दमाद जिन्हों अल्लाह पाक ने दुनिया दे 9 मरतबा जन्नतियां बिशारतां दित्तियां ये लो हालांकि हज़रत उस्मान गनी वैसे तुसी गवेरी बंदे हो सियाने जट समझदार बड़े बजाय दे मैं तो सोचना हूं ना कई दफा मसला को पढ़ के ना यार हजरत उस्मान गनी तहज्जुद भी बड़ी पढ़ते सन कुरान भी बड़ा पढ़ते सन हजूर फरमाते सन उस्मान जब कुरान पढ़ते अल्लाह के फरिश्ते आके कुरान सुनते उस्मान का होर भी मकाम बड़ा सी लेकिन जाओ किसी ने पूछ लिया जे जन्नत की बशारत अल्लाह ने जदों अदा की पैसे खर्च करने की वजह अल्लाह भी तो बंदे की दुख की रखती रखता है ना बंदा मिलता चमड़ी आगे उधर जाए चमड़ी जाए तो दमड़ी ना जाए आख्या उन्होंने दमड़ी भी अल्लाह के राज कुर्बान कर दी चमड़ी भी कुर्बान कर दी हजरत उस्मान गनी 2-3 दिन तक उन्होंने लाश बेगौरो कफन उस छोटे जे कमरे बाला खाने के अंदर पई रात दियां तरीकियां के अंदर हजरत उस्मान गनी का जनाजा 5-7 बंदे ने उठाया कि हजरत लैला ने आके नाटन पकड़िए तो नबी पाक दे रोज़ा दे कोल जब गुजरन लगे ना फिर बेसाफ का जिन्हें बंधन टूट जाते हैं ना तो हजरत लैला दियां जख्मी उंगला ते नबी पाक ने रोज़े में जिवें बंदा बेसाफ का ही गल्लां ते लग जाता है मां जी फरमांदियां ने अल्लाह के रसूल दे वेखना रात दियां तरीकियां दे अंदर तुहाडे थोड़े दमाद दा जनाजा जावेगा जेड़ा लोगों को खोलता सी बनाता सी अज इहदे वास्ते सारा कुछ खत्म हो गया अज अपने खालिक हकीकी को पहुंच गया है तो नबी मुकर्रम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे तमाम सहाबा किराम रिज़वानुल्लाह तआला अलैहि अजमईन अल्लाह पाक सब दे राजी है वो अपने रब दे राजी है अल्लाह पाक सानू भी उन्हां लोगों दे नक्शे कदम चलण दी अल्लाह तौफीक अता फरमाए व आखिर दावाना अल्हम्दुलिल्लाह
ہے